ٹوٹل ایہناں دی جیہڑی ایجوکیشن the level نا دوسری ٹیم دا بہت ہی پوئر ہے۔ ایہناں چوں کوئی گھٹ ودھ ہی کسے نے یونیورسٹی دا منہ ویکھیا۔ چوری کرن نا، ایہہ ویہڑے چ بیٹھے VCR چلا کے فلماں ویکھ رہے۔ اسی 8 وجے دے لکے پئے ہوئے۔ لالا جی، اج سکائی گارمنٹس والے اعجاز شاہ صاحب ساڈے بڑے اچھے بھائی نیں، وڈے بھرا نیں، دوست نیں، اوہناں نے انوائٹ کیتا ہے سانوں کہ اج پول پارٹی تے مینگو پارٹی کرنی ہے۔ تے ہن میں تے بابا جی جا رہے آں۔ Hello guys, what's up? کیا حال ہے؟ ٹھیک۔ ایہہ ساڈے شہزادے نیں۔ بکرے دکھاتے ہیں گائز، بکرے دکھاتے ہیں۔ بکرے ہیں، لے آئے ہو؟ چلو دکھاؤ پھر۔ اور وی ویر، کیسے ہو تم؟ ٹھیک۔ ایہہ جی بکرے ہی ویکھ لو جی ساڈے۔ دکھاؤ۔ اوئے، ایہہ کتھوں لے کے آیا بابے بکرے؟ اپنی صحت ویکھ، بکریاں دی ویکھ۔ ساتھ لے کے آیا؟ ہاں جی۔ تیرے ابے کو ملتا ہوں، تیرے ابے کو۔ اتنے کمزور بکرے، اتنے کمزور بکرے۔ ایہہ جی دوجا۔ آ جاؤ گائز، آ جاؤ۔ ہم ایک نا اپنی، آ جاؤ تم بھی پھر، آ جا، آ جا۔ یو کر دے گا، یو۔ جی پہنچ گئے آں جی فارم ہاؤس تے، شاہ جی وی پہنچ گئے نیں۔ تے السلام علیکم شاہ جی۔ السلام سر، کیا حال ہے؟ کیسے ہیں؟ ٹھیک ہے؟ آ جائیں شاہ جی۔ جی بالکل، بالکل۔ ایہہ جی پہنچ گئے آں اسی، ٹھیک ہے۔ تے ایہہ سب دوست کچھ آ رہے نیں ہلے، تے باقی کچھ پہنچ گئے نیں تے کچھ آن والے نیں۔ تے ہن چلدے آں اندر، دیکھدے آں اندر کی صورتحال ہے تے کیہڑے کیہڑے دوست آ گئے نیں تے کیہڑے کیہڑے۔ Yo buddy. آ جا، آ جا۔ حملہ۔ آ رہی ہے۔ اک جھٹی لا لئی اے۔ اچھا۔ ہاں، باقر بھائی، پانی ہلے پورا نہیں آیا نا؟ پانی بس رہ گئے 15 کو منٹ ہور۔ 15 کو منٹ وچ پول فل ہو جائے گا۔ اوہدے بعد ذرا اک ہور مطلب راؤنڈ ہوئے گا۔ تے امب شمب کھا رہے آں تے باقی کھانا شانا تھوڑی دیر بعد نہا شہا کے، باقی اوہدے بعد فیر تہانوں دکھانے آں فردر شغل وی۔ تے سب دوست پرانے اکٹھے ہوئے نیں، تقریباً کوئی راؤنڈ اباؤٹ کوئی بچپن دے، یعنی کہ دوست جیہڑے چڈی بڈیز جنہاں نوں کہندے نیں نا، اوہ سارے دوست اکٹھے ہوئے نیں۔ تے شاہ جی تے شاہ جی دے کچھ دوست، کچھ اوہناں دے جانن والے تے کسٹمرز تے باقی کلاس فیلو سارے اکٹھے ہوئے نیں۔ ایہہ جی مغرب دی اذان ہوئی ہے تے نماز ادا ہو رہی ہے، باجماعت کچھ نے پڑھ لئی ہے تے کچھ جیہڑے کچھیاں کچھیاں چ نیں، جنہاں دا پورا مطلب ستر نہیں ڈھکیا ہویا، اوہ مطلب بیٹھے نیں، کچھ میرے ورگے وی، تے باقی سب نے پڑھ لئی ہے نماز تے کچھ پڑھ رہے۔ آپاں بن جانے آرام سکون نال نون لیگ والے۔ پا کے لیندے آ بھین چو اوہناں نوں نا۔ جتھے بندے زیادہ ہون نا، تسی دوجی پارٹی بن جاؤ تاکہ تھوڑا جیہا رونق شونق لگی رہوے۔ ہاں۔ ذرا بن تاں سہی۔ نہیں، اج ذرا بھین تسی چنڈاں مارو گے۔ ہن توں بھین چو میرے نال لولا لنگڑا جیہا ہے تے میں ہاں۔ ایتھے میں کراس ایہنوں کر دتا نا، اگے نا استاد جی اوہ وے، اگے نے فون کر دینا، اگے اوہناں نوں روک لینا سانوں۔ گولی پہلے مار دیندے تے پچھدے بعد چ نیں، وجہ ہویا۔ شیرو دی گولی کوئی۔ سب دوست بیٹھے نیں، گپ شپ لا رہے نیں تے پانی ہو گیا فل تے ہن جاواں گے۔ وینٹیلیٹر دے اتے رہیا آ، بڑا نایاب تیرا بچہ۔ دو دفعہ، اک دفعہ تاں میں ایہنوں کڈھیا ہے۔ لیدر دی جیکٹ پائی سی شاہ رخ خان۔ کہندا ڈنڈا ہے ہی نہیں سی۔ ڈنڈا ایہدا ہے نا۔ نہیں، نہیں، اوہ کھلویا سی نا، ویسپے تے نہیں بچہ کھڑا۔ اچھا، اگے گیا تے اگے جا کے کہندا دو تکے لا۔ دو تکے۔ دو تکے۔ دو سیخاں۔ بس اوہ کہندا شاید چیک کرن لگا۔ ہاں، کہندا چیک کرن والا تے کہندا ایہہ کھانی کیہدے نال اے؟ ایہنے جیب چوں نا کڈھیاں دو روٹیاں۔ گھروں پکوا کے لے کے آیا سی ابی کولوں۔ کہندا روٹی گھر دی۔ بھین چو غربت دل، بھین چو 4 روپے بچا لئے۔ کڈھ کے تے بھین چو کہندا، اوہ کہندا چار چار بوٹیاں سی اوہدے چ۔ کہندا فٹافٹ ٹپ لئیاں نا، فٹافٹ ایویں کڈھ کڈھ کے نا کھا لئیاں۔ کہندا میں ہلے دو ہی کھادیاں سی۔ تے کہندا میں ایہدے ول ویکھیا، ایہنے میرے ول ویکھیا، کہندا بس زیادہ ہو گئی اے ہلے۔ رج گیا، رج گیا۔ اوہ وی کھا گیا۔ ایہہ وہاڑی دے نال پنڈ اے، لڈن دے نال نا، اوتھے ڈکیتی تے نا، ڈکیت گئے تے پھڑے گئے۔ تے اوہناں نوں کٹ وی ذات آلی پئی تے پولیس پھڑی کھڑی ہووے تے اوہنوں ہن حال احوال کر رہے، اوہنوں کٹے۔ کہندے، تسی چوری نہیں کیتی، ایہناں دے منڈے نوں کیوں کٹیا اتنا نا؟ ہن پوری بھئی، اوتھے نہ چوری کیتی، نہ کوئی کیتی، ایہناں دے منڈے نوں پھڑ کے تسی ساریاں نے کٹیا، اسی شور توں پھڑے گئے او نا۔ کہندے، اسی ایہناں دے نا چوری کرن نا، ایہہ ویہڑے چ بیٹھے وی سی آر چلا کے فلماں ویکھ رہے، اسی 8 وجے دے لکے پئے ہوئے۔ 10-15 منٹ ہوئے، اوہ سوئے دا، ایہہ ٹپن لگے، منڈا اٹھ کے خود ہی دا فیر وی سی آر فلم پا رہیا سی۔ اوہ اک کیڑا آ جاندا نا کہ اوہ اک گانا فیر دیکھ لواں، چھوڑ کے۔ کہندا اوہنوں پھڑیا۔ اچھا۔ مطلب گل دی کنٹینیوٹی چ کہہ رہیا۔ اچھا۔ میں کہیا جی امی ابو اوتھے نیں، تسی پیدا کری جا رہے آ گل دے نال نال۔ اوہ تے بہت چنگی اوہنے ماری نا۔ کہندا اوہنے میرے ول ایویں ویکھیا، اوہنوں میں ماردا رہیا جگتاں۔ ہاں۔ تے جگتاں مار مور کے تے میں ہویا، اوہنے میرے ول ایویں ویکھیا۔ کہندا، بھائی دی داڑھی تے ویکھو ذرا، ایویں جیویں ساگ دے نال ڈوئی نہیں پائی۔ ہاں، گھروں سوچ کے آیا سی۔ کہندا، فیر اینی لیٹ کیوں ماری؟ کہندا، میں دیکھ رہیا سی، واقعی ایداں دا لگدا اے۔ ایہہ جی کرکٹ میچ دی پلاننگ ہو رہی اے، ٹیم ڈسٹریبیوشن ہو رہی اے۔ سب دوست۔ ہاں، اک، دو، تن، چار، پنج، چھ، نادیہ دی ست۔ اسدی وی تہاڈے ول اٹھ ہو گئے۔ ایہناں دی جیہڑی ایجوکیشن the level نا دوسری ٹیم دا بہت ہی پوئر اے۔ ایہناں چوں کوئی گھٹ ودھ ہی کسے نے یونیورسٹی دا منہ ویکھیا۔ ٹھیک اے، انتہائی یعنی کہ سمجھ لے کہ اسی جاہلاں نال کھیڈنی اے۔ ٹھیک اے، میچ جتو نہ جتو، ایہناں نوں اخلاقی مار مارو دو دناں چ۔ رات نوں بھاویں 2 وجے جگت یاد اے، فون کرو، جگت مارو، سو جاؤ۔ اگلے دی نہ سنو۔ ہاں، دیکھو جی، اسی تو دیکھیں، ہم تو اردو میں بات کریں گے۔ اپنے ذاتی گڑوان آ جیہڑے آ۔ شاہ جی، ماشاءاللہ، شاہ جی ساڈے، ٹھیک اے، اک ہو گئے۔ دو، تن۔ حسن ہو گیا، حسن دا بڑا بیٹا ہو گیا، تن، میں ہو گیا، چار ہو گئے۔ علیم تے بانڈو۔ کی نام اے؟ علی ہو گیا ساڈا، پنج۔ علی، علیم۔ اگر میں ہاریا تے میں تے چھڈ جانا ملک۔ پہلی ٹیم وچاری پہلے ہی پریشر کردے نیں۔ ایہہ جیہڑے بندے دیکھن آن گے، اوہناں نوں وی کھانا ہوئے گا جی۔ علی بھائی، تسی تے پلین چ ہو نا؟ جی۔ جی، جی بھائی۔ شاہ جی خود تیاری دیکھ رہے ہیں، یہ باربیکیو۔ شاہ جی، بڑا اچھا انتظام کیا آپ نے، thank you very much. ماشاءاللہ جی، ملائی بوٹی تیار ہو رہی ہے۔ زبردست، یہ جی ملائی بوٹی تیار ہو رہی ہے۔ تے اور ہمارے شیف ہیں علی بھائی، بہت اچھے ماشاءاللہ کوکنگ کرتے ہیں۔ علی بھائی بڑے اچھے شیف ہیگے نیں۔ کافی بڑے اچھے۔ سارے ایونٹس دے وچ ایہی آندے نیں۔ تے شاہ جی، تسی ڈیرا تے بڑا سوہنا بنایا ہیگا، تے ایہنوں کمرشلائز کیوں نہیں کردے؟ نہیں، بس یار دوست، فیملیز کے لیے بہت اچھی چیز ہے۔ تے سارے ایونٹس واسطے تسی ایہنوں کمرشلائز کرو نا، ایہہ بڑا زبردست ساڈا۔ اللہ کا شکر ہے، شکر الحمدللہ، ٹھیک ہے، بہتر ہر چیز۔ تو بس یار دوستوں کے لیے زیادہ بہتر ہے۔ اچھا۔ فیملیز کے لیے۔ چلو، بہترین۔ آئی باقی وی تہانوں ہن گپ شپ دے بعد کھانا وی دکھاواں گے تہانوں۔ تے نہا نہو لیا، سارے تھک گئے نیں، بڈھے ہو گئے آں اسی سارے، تھوڑا جیہا نہا کے تھک لیندے۔ آئے نیں۔ ہاں جی بابا جی۔ بہترین جی، ماشاءاللہ، خوشبو تو بہت اچھی آ رہی ہے۔ اچھا۔ اور بڑی منڈیاں نے محنت کیتی ہے، دیکھو نا، ملائی بوٹی لگی پئی۔ ملائی بوٹی لگی پئی ساری۔ ادھر آؤ، اوہ ہاف ڈن کر لیا۔ ہاں جی، تکہ بوٹی۔ ایہہ جی تکہ بوٹی ساری ہاف ڈن ہو گئی۔ کباب کنا لایا جی؟ کباب والا شروع نہیں کیتا؟ چیک کراؤ اوہدی لون مرچاں کداں دیاں، جیہڑا لایا اے کہ کچا والے ہو؟ نہیں، نہیں، پکیا ہویا۔ اوہ صرف فرائی دیکھن واسطے کہ نمک مرچ دیکھ لئیے اوہدے چ کی آ۔ ہاں جی بابا جی۔ بہترین۔ آ گیا سواد مبشر پتر؟ آ گیا مزہ، زندہ باد مبشر۔ اوکے۔ ہے کباب؟ ہاں جی۔ جوسی ہے۔ جوسی ہے؟ ہاں۔ چیک کرا یار۔ نمک مرچ گھٹ کہن ڈئے۔ میں اس کباب دی گل کر رہا۔ چیک کرا۔ نہیں، کباب صحیح اے۔ ٹھیک ہے۔ بابے سارے بھین چود بی پی دے مریض۔ اچھا۔ نمک نہیں جان، ہاں۔ مر جاؤ گا، کوئی اپنے سر چڑھو گا۔ بڑا بہترین اے۔ نہیں، بہترین اے۔ سافٹ رکھیا نا۔ بہت ہی زبردست۔ بابے، تیرے تے کوئی بچپن والا مینوں لگدا کوئی ارمان رہ گیا۔ ہے نا؟ توں میرے پاس پینگھ تے چڑھ نا۔ میں کہنا بھائی زور دی، بھائی زور دی۔ جی، کھانا سرو ہو گیا تے سارے دوست کھانا کھا رہے نیں۔ تے this is the closing moment. تے thank you very much اگر تسیں سٹے کیتا ساڈے نال ایتھے تک، تے چینل سبسکرائب کر دینا پلیز۔ Thank you.